السلام پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ندیم دی بہت طبیعت خراب ہوئی اے اج، کیونکہ کافی دن پہلے وی خراب رہی، 4-5 دن ڈرپاں وغیرہ لگدیاں رہیاں نیں، لیکن اج فیر زیادہ خراب ہوئی اے۔ کچھ نہیں ہویا۔ حوصلہ کر بھائی۔ کی ہویا؟ نہیں نہیں، بس بیٹھے، چاہ پی کے ہٹے، بیٹھے گلاں کردے کردے ایویں منجے تے ڈگ گئے نیں۔ میں تہانوں فون کیتا، میں کہیا آ کے چیک تے کرو کی ہویا، بلڈ ہائی ہویا یا کی مسئلہ ہویا۔ پہلے میں کہیا 8-10 دن طبیعت خراب رہی، ذرا کچھ صحیح ہویا تے اج فیر۔ بچے سب ٹیوشن گئے پڑھن تے میں کہن، میں کہیا بچیاں نوں لے آؤ۔ تے ویکھیا تے آپ ڈگے پئے۔ بلڈ ہائی ہویا وے؟ بلڈ لو ہو گیا۔ لو ہو گیا۔ پہلے ایہناں دا بلڈ بہت ہائی ہو جاندا، ہن لو ہون ڈیا پیا، پتا نہیں کی ہو گیا۔ رفتار تیز ہے۔ دل دی دھڑکن۔ کی ہو رہیا؟ چکر آ رہے؟ منہ خشک تے نہیں ہو رہیا؟ کچھ کھادا پیتا؟ کی کھادا؟ کی کھادا؟ بس چاہ پیتی ہے۔ پتا نہیں بیٹھا بیٹھا ہی ایویں ڈگ پیا ای۔ ہاں، فیر نہیں ہلن ڈئی، لت نہیں ہلن ڈئی، اوہ کھبا پاسا۔ ہلا۔ ہاں، دل والی سائیڈ دا۔ پہلے ہلاؤ ذرا ایہنوں، کیونکہ دو دفعہ اگے وی ایہو اٹیک ہویا ایہناں نوں فالج دا، ایسے پاسے ہی۔ پہلے چنگی طرح چیک کرو، لت بانہہ۔ ایہہ نا میں تہانوں نا وقتی طور تے انجیکشن لا دینا، گھبراہٹ گھبروہٹ سارے کچھ ٹھیک ہو جائے گی، لیکن ایہہ تسی نا ناغرضی نہیں کرنی ہیگی، تسی دل والے ہسپتال لازمی جانا ہیگا۔ موٹر بند کرو ہن۔ بانہہ ہی نہیں ہلن ڈئی، میں تے آپ ٹینشن چ آئی پئی ہاں۔ رون کاہتوں ڈئے تسی؟ اللہ معاف کرے، کی ہویا؟ ہیں؟ کی ہو گیا جی؟ حوصلہ نہ چھڈیا کرو، کچھ نہیں ہوندا۔ میں تہانوں پہلے دن وی کہیا سی، ہتھ نہیں بند ہو رہیا بالکل وی۔ بولیا صحیح جا رہیا؟ آواز ہی نہیں نکلن ڈئی۔ ہتھ تھوڑا جیہا کم کرو ذرا، بند کر کے کوشش کرو تھوڑی جیہی۔ نہیں ہو رہیا؟ بانہہ نہیں ہلن ڈئی۔ ہیں؟ آہ کم کر، اوہ بند ہو رہی ہے، بند کرو۔ ہاں، بند کرو۔ ایہہ نہیں ہو رہی۔ دل والے ہسپتال ہے۔ ہے کوئی؟ پہلے وی ایس پاسے اگے دو دفعہ اٹیک ہو چکیا۔ جھٹکا لگ گیا۔ اگر دل توں گھبراہٹ ہو رہی ہے تاں اوہدا میں ٹیکا لا دینا واں، گھبراہٹ ہٹ جائے گی۔ بولو، بولن دی کوشش کرو۔ ٹھیک ہو ہن؟ ہتھ ہلاؤ۔ ایہہ نہیں، ایہو نہیں ہلن ڈئی۔ منجی تے پئے، یکدم انج جھٹکا لگا ایہناں نوں، دو دفعہ۔ میں آوازاں دین ڈئی، میں کہیا اٹھ کے بہو، کی ہویا، کی ہویا؟ دل والے ہسپتال۔ میرے کول کتھوں چکیا جاندا ویرے؟ دل والے ہسپتال لے جاؤ۔ جیہڑا ہیگا فون کر دیو رشتے دار نوں۔ کسے نوں، میں کہیا دل گھبراہٹ ہو رہی آ۔ دل دی رفتار کنٹرول چ ہو جائے گی اگر کہندے ہو تے، نہیں تے ایہنوں فوراً لے جاؤ، ویٹ نہ کرو۔ کسے نوں فون کردی آں، چلو کوئی میرے نال جان والا تے ہووے نا۔ ڈاکٹر کہہ کے گیا جی کہ ایہناں نوں تسی دل والے ہسپتال لے جاؤ۔ میں ٹیکا وی نہیں لانا کیونکہ خطرہ وا ایویں، کیونکہ نہ بازو ہلن ڈیا، نہ لت ہلن ڈئی ہے۔ اٹیک دا جھٹکا لگ گیا۔ دو دفعہ انج یکدم جھٹکا لگا، میں خود ڈر گئی۔ ہن میں کیویں لے کے جاواں، مینوں سمجھ نہیں آ رہی۔ حوصلہ کر، حوصلہ کر۔ اللہ صحت دے نا، رو نہ۔ اگے کیہڑیاں گھٹ ٹینشناں پریشانیاں سی ساڈے سر تے۔ اگے دو دفعہ بیمار رہے اینا، ہن ذرا صحیح اے، شکر کیتا اللہ دا، کم شم کرن لگ گئے سی تھوڑا بہت، نال میں کردی۔ اج فیر بیمار ہو گئے نیں۔ بھین بھائی دعا کریو، تہاڈے کول دعا دی امید کہ جلدی جلدی ٹھیک ہون۔ پر جیہڑا دکھ اے نا، بڑا برا وا۔ میرے بچے پریشان ہو گئے، میں بہت پریشان ہو گئی۔ میں کتھے لے کے جاواں؟ خود اینا رون ڈئے نیں، آواز نہیں نکلن ڈئی، گل وی نہیں اوہناں کول ہون ڈئی۔ ایہہ میں کسے نہ کسے نوں فون کردی آں۔ اور بھین بھرا دیکھ سکدے او کہ میرے بچے بہت پریشان ہو گئے نیں، منیب اور اقرا۔ اور میرے کول ہالے کلی کول چک کے ہن سدھا وی نہیں کریا جان ڈیا بھئی کیویں میں چکاں تے کیویں ایہناں نوں سدھا کراں۔ ہن دوست نوں فون کیتا وا، بھرا ایہدے نوں کیتا، میں کہیا آ کے ایہنوں ذرا بھئی صحیح کر کے تے پاؤ چک کے، اور کتے نہ کتے فیر لے کے جانی آں، چیک کروانے آں بھئی دل دی دھڑکن ایہدی کیوں تیز اے، کیوں ایہہ مسئلہ بنیا فیر دوبارہ۔ اور اللہ تعالیٰ ایہناں نوں شفا دیوے، صحت دیوے۔ آمین۔ اسیں ہن جا رہے آں ندیم دی میڈیسن لین، دوائی لین۔ میں کہیا ایہناں نوں چیک کرائیے، دوائی لئیے۔ اوہنے بھائی نوں بلایا سی، آئے نیں، اور میں کہیا رکشے چ بٹھا کے لے کے جانے ایہناں نوں۔ باہواں تھلے پا کے نا اک لت تے وزن کروایو جی۔ جی ہن لے کے جا رہے آں اسیں دوائی لین۔ بلا لو رکشہ، دو تن جنے پھڑ لین گے نا، ایویں نہیں سنبھلیا جانا جی۔ اللہ تعالیٰ صحت دیوے۔ دھیان نال تے دھیان نال۔ بالکل آسرا ای ختم ہویا، بانہہ وچ وی اور لت وچ وی۔ اوہ ویکھو۔ سدھا کر دے پیر۔ اللہ تعالیٰ صحت دیوے جی۔ ایہہ کھڑا جی رکشہ۔ نہیں چکیا جا رہیا۔ اللہ سوہنیا صحت دے۔ بہت پریشان آں۔ یا اللہ خیر کریں۔ اللہ تندرستی دے۔ اللہ صحت دے، اللہ سوہنیا۔ دھیان نال میرا ویر۔ ہاں جی۔